الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الامين امداد کن اجر جو غم آزاد کن دردین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پنا بحالے ما غریباں ہو خدا را یکنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مل کے پڑھیا صلاة والسلام علیکہ یا وعلى آلك وأصحابك يا سيدي اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نات خنانے شری بیان بانیان محفل نقیب محفل آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر سال دی طرح اس سال بھی محمد منیر پہلوان اور دیگر آپ دے رفقا جڑے ہر سال دی طرح اہتمام فرما دن اس سال بھی انہاں اہتمام فرما کے بندے گناہگار نو حکم فرمایا تو میں آپ دے حکم تے لبئی کہنے حاضر ہو گیا علماء کرام سید زینت نے پاسبان مسلک رضا دائی فکر رضا حضرت علامہ مولانا حافظ محمد زین جلالی صاحب دامت برکاتم العالیہ اور بھی دیگر جتنے علماء نے سارے میرے سر دا تاج نے میں علماء دا خاتمہ احباب نے میرے ذمہ عنوان لگایا اس نے تحت قرآن مجید فرقان حمید دے وچوں آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا بلا تخیر میں اپنی بات میں شروع کرا اللہ رب العالمین نے فرمایا کل محبوب جی تسی فرما دے ہو ترجمے کرنے والے نے بڑے بڑے کیتے کسی آکھے دی تسی بولو کسی آکھے تسی کہہ دے ہو لیکن جدو غیرت دا امام احمد رضا بولے تو میرے اعلیٰ حضرت نے فرمایا کل محبوب جی تسی فرما دے ہو انج نہیں یار سبحان اللہ اونچا عقیدہ ہے محبوب جی تسی فرما دے ہو بفضل اللہ جدو تو ہاڑے تھے اللہ دا فضل ہو جائے وَبِرَحْمَتِهِ تے اللہ دی رحمت ہو جائے عرض کیتی یا اللہ یہ دو چیزاں ہون تے کی کرنا ہے فرمایا فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا پھر چپ کر کے نہیں بینا پھر خوشی کرنی ہے جدو فضل تے رحمت آ جائے اللہ فرمایا پھر چپ کر کے نہیں بینا پھر خوشی کرنی ہے جے پنجابی وچ سادہ ترجمہ کراں تے اللہ دا قرآن کہتا ہے مدینے والے تسی اعلان فرما دے ہو اے لوگوں جدو تو ہاڑے تے اللہ دا فضل تے رحمت آ جائے پھر چاہیے تو انہوں چاہ چڑھ جان یا اللہ چاہ چڑھے تے سون لا کے فلکشہ بنا کے علماء نو بلا کے تے محفل سجائیے پر اس چاہ دے بارے تیرا قرآن کی کہندہ ہے اللہ فرمایا ہوا خیر مما یجمعون اے خوشی او دے نالو چنگی ہے جو تسی جمع کر دے ہو جمع کیتیاں جاندیاں نے دو چیزاں ایک مال جمع ہوتا ہے ایک نیک اعمال جمع ہوتے ہیں
گویا کہ رب دسنا چاہتا ہے میرے نبی دے میلاد والی خوشی تیرے مال تو بھی چنگی ہے، نیک مال تو بھی چنگی ہے۔ میرے یار دے میلاد والی خوشی تیرے مال تو بھی بہتر ہے، نیک مال تو بھی بہتر ہے۔ اللہ فرمایا سونے اعلان کرو جدو فضل آ جائے، جدو رحمت آ جائے۔ کنیاں چیزاں نے؟ دو، سارے بولو کنیاں؟ ایک فضل ہے، ایک رحمت ہے۔ چیزاں نے دو۔ علماء تشریف فرمانے جڑا اگے لفظ ہے وہ ہے فَبِذَالِكَ۔ فَبِذَالِكَ اس میں اشارہ ہے، ایک واسطے بولی دے، نہ تے دو واسطے بولی دے، نہ تینہ واسطے بولی دے، نہ چون واسطے بولی دے۔ اس میں اشارہ بولی جاندے ایک واسطے۔ عرض کیتی یا اللہ پیچھے چیزاں دو نے، ایک فضل ہے، ایک رحمت ہے، اشارہ ایک دے۔ فرمایا دو ہون تے دو آکھاں، میں تے یار نو پیدا ہی ایکو وار کیتا ہے۔ دو ہون تے دو آکھاں، میں تے یار نو پیدا ہی ایکو وار کیتا ہے۔ فضل بھی میرا نبی ہے تے رحمت بھی میرا، بولو بولو رحمت بھی میرا۔ آئیے اللہ کا قرآن پڑھئے، تیرا تے میرا نبی فضل کی میں بڑھیا تے کون ہے دے والی رحمت کی میں بڑھے۔ تو اللہ کریم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ نے ارشاد فرمایا میرے یار دیاں شانہ پوچھنا باندیو، میں اپنے یار کو شاہد بھی بنایا، مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے، وداعیا الی اللہ دا تاج بھی اپنے یار دے سر تے پایا ہے۔ کون ہے دے والی دیاں شانہ بیان کر کے اللہ نے فرمایا وبشر المؤمنین نبی ان لہم من اللہ فضلا کبیرا۔ اللہ نے فرمایا مومنوں خوشخبری ہوئے، میں اپنا یار فضل بنا کے تہاڈے ول بھیجے آئے۔ عرض کیتی یا اللہ کسے نو پتر عطا کرے، باپ اپنا پتر گودی وچ لے کے کہنا میرے تے رب دا فضل آ گئے۔ یا اللہ کسے دا کاروبار چنگا ہوئے، مالک کہندا رب دا فضل آ گئے۔ کسے دی کوٹھی تے کار چنگی ہوئے تے گھر والا کہندا رب دا فضل آ گئے۔ اللہ فرمایا دنیا والیو یہ تے نکے نکے فضل نے، میرا یار بڑا فضل ہے، میں اپنے یار نو فضل کبیر بنایا ہے۔ عرض کی دیا اللہ پتہ لگیا فضل مدینے والا ہے۔ ربا تیری رحمت کون ہے؟ اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ نے فرمایا رحمت بھی میرے یار دی ذات ہے۔ پتہ لگیا فضل بھی مدینے والا ہے، رحمت بھی مدینے والا ہے۔ اللہ دا قرآن کہتا فضل تے رحمت آجے پھر خوشی کرنی ہے۔ ناری فرمایا فضل تے رحمت میرے یار دی ذات ہے۔ انہاں ترجمہ انج کرنے آج تو کملی والا آجے پھر میلاد کریا۔ جدو میرا یار آجے، جدو میرا محبوب آجے، جدو آجے میرا ماہی تے پھر میلاد کرنا ہے۔ اللہ یار نو فضل بھی بنایا، یار نو رحمت بھی بنایا تے کملی والے فضل تے رحمت من کے سنیا کو لاغے تے جدو حضور آئے تے پر کو سنی بے قدرے تے نہیں نا، انہا پہ نبی کریم علیہ السلام دا میلاد بنایا تے کون ہے دے والی کر تے بار سجا کے میرے نبی تے غلام کہہ رہے فضل اور کیا چاہیے فضل ربنا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا جنوں میرے آقا دے میلاد دے مہینے دی خوشی ہے وہ میرے نال ہاتھ چوک کے گواہی دے کے آکھے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے
اور کیا چاہیے کون ہے دیوالی دی اپنی سیدہ آمینہ فرما دیا نے اجے سونا دنیا تے نہیں آیا سیدہ آمینہ فرما دیا نبی کریم میرے شکم دے اندر موجود نے فرما دیا میں گلی چلنی درختہ بچوں میں آواز آیا دیا نے محمد دی ماں تیرے تے سلام ہوئے درخت نبی دی ماں کہہ کے سلامیاں دے دینے پتھرہ بچوں بھی آواز آیا رہیاں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے یہ نعرہ مد سنیے ہی نہیں ماریا امام جلال الدین سیوطی فرما دینے جدو تیرے تے میرے نبی اپنی ماں دی گودی دیئے کون ہے دیوالی دی ولادت ماں سعادت ہو گئی مشرق والے جانور دوڑ دے مغرب والے جا رہے مغرب والے جانور دوڑ دے مشرق والے آ رہے جانور ایک دوسرے نو مبارکہ دے رہے کملی والا آ گیا کون ہے دیوالی دی ولادت ٹکرانو بھی جان چڑھ گئے جانور بھی ایک دوسرے نو کہہ رہے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا بس آج میں اونا دی گل کرا جنہ اے نعرہ ماریا کہ مل گئے مصطفیٰ اور بولو بولو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے عزیزان گرامی یہ قدر و ویلہ یاد کرو نوجوان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں چاہیا عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کلمہ پڑھے ہے نیو مسلم ہے تے پر دل بچے کا سوال اجازت ہوئے تے کران نبی کریم علیہ السلام نے فرمایا کلمہ کی میں پڑھی ہے عرض کی تھی سونیا تو آٹا مکھ ویکھے ہے تے دل چوں باز آئیے غلامی کر ایڈا سونا چوٹھا تے نہیں نہ ہو سکتا غلامی کر یار دی تے سونیا کلمہ پڑھ لے حضور فرمایا پوچھنا کی چاہنا ہے تے ہور کچھ نہیں سجیا سامنے نہ ایک درخت ہے تے اشارہ کر کے کہنا کدے او درخت چل کے تواڈی بارگاہ وچ آوے نا تے گل بڑی چنگی ہے تے دل نو تسکین مل جائے نبی کریم علیہ السلام نے فرمایا میں بلاواں تے ہور گل ہے ان کر تو ہی درخت دے نیڑے جا اونوں جا کے آکھی چل تینوں نبی پیا بلاندا ہے تو جا درخت دے نیڑے انہوں جا کے آکھی چل تینوں بولو بولو چل تینوں نبی پیا بلا گئی کون ہے دیوالی دے غلاموں نوجوان درخت دے قریب آیا درخت نو آگے کہنے لگا چل تینوں نبی پیا بلا گئی اس درخت نے اپنی جڑا نو یہ در ہی لایا انہیں تجھی باری جڑا نو یہ در ہی لایا جڑا مٹ کے دھوڑ لا دیتی درخت دوڑ دا میرے نبی دی بارگاہ والے آ رہا تے نوجوان نے پیچھو آواز ماری مینوں بھی نال لے جا درخت چو آواز یہی پہلے مینوں جا لین دے نبی نے مینوں بلایا جان دے میں بلایا نبی کریم نے درخت چلے آتے میرے نبی دی بارگاہ میں پتہ درخت نے آگے عرض کی تھی درخت آیا حضور دی بارگاہ تے آگے عرض کی تھی السلام علیکہ یا رسول اللہ سونے تواڈے تے سلام ہوئے درخت آکے عرض کی تھی السلام علیکہ یا رسول اللہ تے جے آج جیسے سنی یا رسول اللہ کیے تے مولوی آج اندر دیکھو نا بھی شرک ہو گیا ہے میں کہہ دی کیوں شرک ہو گیا ہے اکھے یا تے اوتھے آکھی دے جڑا سامنے موجود ہوئے جڑا نظر آوے تے انہوں یا دی ندا دے کے بلائی دے تے تسی یا رسول اللہ کہن دیو کدے نبی ویکھے ہیں میں کہ بہتی بک بک نہ کر جے ساڑے تے اعتراض بن دے کہ یا اوتھے آکھی دے جڑا سامنے موجود ہوئے تے یا رسول اللہ کہن دیو تسی تے نبی ویکھے یا نہیں تے میں کہ تو سارا دن تسبیح پھڑ کے تے ستھن گٹیاں تو اتے چوک کے یا اللہ کی نہ کدے رب ویکھے
آخر رب نظر تے نہیں آؤں پر اللہ دا قرآن کہندہ ہے کہ رب شاہ رگ تو قریب ہے تے اسی تے اس واسطے یا اللہ کہنے ہیں کہ میرا رب شاہ رگ دے نیڑے وے تے میں کہ اللہ دا قرآن یہ بھی کہندہ ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومنہ دیاں جاننا تو بھی قریب ہے نبی مومنہ دیاں جاننا تو بھی قریب ہے میں کہ جیڑا شاہ رگ دے نیڑے ہوئے انہوں یا اللہ کہنا جائز ہے تے جیڑا جان تو نیڑے ہوئے انہوں یا رسول اللہ کہنا بھی جائز ہے درخت چلے آتے حضور دی بارگاہ میں چاہیا وہ درخت ہو کے نبی دا عاشق ہے اسے وعدے یاری بنا سلطان فرماتا ہے عاشق ہوئی ایتے عشق کماوی تے دل رکھی واگ پہاڑا لکھ لکھ بدیاں تے ہزار علامے او کر جانی باغ بہارا منصور جے چوک سولی جانے کہ جڑے واقف کل اسرارا سر سجدے اینا چکیے باخ تے پانے کافر کین ہزارہ اللہ فرمایا فضل بھی میرا محبوب ہے تے رحمت بھی میرا بس میں بچیاں واللہ دیکھو تُسی میرے والد وجہ رکھو فرمایا فضل تے رحمت بنا کے میں اپنا یار دنیا تے بیٹھے جو رب کریم نے نبی کریم علیہ السلام نو فضل تے رحمت بنا کے دنیا تے بھیجے آتے تیرے تے میرے نبی دی امی جان سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا آپ ارشاد فرماتی ہیں حضور اجے میرے شکم دے اندر نے تے رجب دے مہینے دی جمعے دی رات ادھی رات دا ویلا میں ادھی سو گئی تے ادھی جاگنیاں تے ایک وڈیرا جب بابا میری خواب چاہیا تے بابا آ کے کہنا آمینہ مبارک ہوئے سیدہ آمینہ فرماتی ہیں بابا انہوں قادی مبارک دینا جدے سر دا سائن آئے ہوئے تے بابا کہنا آمینہ مبارک ہوئے میں تینوں مبارک دین آیا تو محمد دی ماں بننے والی ہے آمینہ میں تینوں مبارک دین آیا تو محمد مصطفیٰ دی ماں بننے والی ہے سیدہ آمینہ فرماتی ہیں بابا مبارک دے کے ٹریا نا تے میں پلو پکڑ کے کہنی ہیں آن والیا تو کون ہے بابا کہندا آمینہ سیانیاں نہیں وے بابا میں نہیں سیانیاں بابا کہندا بیٹی غور نال ویکھ لوکی مینوں یاد معاف دینا واہ کملی والے میں تیری عظمت تو صدقے جاواں اجے ماں دی گودی وچ آیا نہیں تے نبی مبارکہ دین ہوندے نے حضور آئے نہیں نبی مبارکہ دین آ رہے سیدہ آمینہ فرماتی ہیں بابا مبارک دے کے ٹر گیا دن چڑھیا تے میری قسمت ہی بدل گئی میں اٹھ کے بیڑے تے چلنیاں جیڑا پتھر میرے پیراں تھلے آوندا مینوں چبھدا ہی نہیں پگھل کے موم ہو جاندا ہے حضور علیہ السلام دی امی جان فرماتی ہے پتھر پگھل کے موم ہو رہے ہر مہینے کوئی نہ کوئی نبی آ کے مبارکہ دے رہے پھر او رات آ گئی جس رات حضور ماں دی گودی وچ ہونا ہے سیدہ آمینہ فرماتی ہے میں گھر وچ کلی ہاں تے گھر دا کم کیتا تے سارا دن تے رات پہ گئی تے ادھی رات دا ویلا تے حضور دے دادا جان حضرت عبد المطلب آپ خانے کعبے نے میں گھر وچ کلی تے آسماناں ول ویکھ کے عرض کیتی یا اللہ عام عورت دے گھر وی بچی یا بچے دی ولادت دا وقت ہوے تے ولادت ویلے کوئی نہ کوئی تے کول ہوندا ہے میں تے پھر محمد دی ماں بننے والی ہاں فرماتی ہیں میرے دل دا خیال کے چار اونچے لمبے قد دیاں عورتاں میرے اندر آئی ہاں تے میں کہنی ہیں تسی کون ہو کہندی ہیں آمینہ سیانیاں نہیں ایک بول کے کہندی میں آدم دی بی بی حوا علیہ السلام آئی ہاں آپ فرما دیا او چارا اپنا اپنا تعارف کرایا تے میں پوچھا تسی کدھر آئیاں جے کہندیاں نے آمینہ مقدرہ تے ناد کر محمد دیاں دائیاں بن کے آئیاں فرما دیا پھر حضور میری گودی وچ آ گئے کون ہے دیوانی دی امی فرما دیا نے کملی والا میری گودی جی آیا سیدہ آمینہ فرما دیا مکے بے کے ملک شام دے محل پہ ویکھنیاں اینا نور اپنے گھر بے کے مکے بے کے ملک شام دے محل پہ ویکھنیاں ایسے وادی عاشق کہتے دور دنیا تو اندھیرا
ہو گیا آ گیا سونا سویرا انجنیئر ہتھاں دے جھنڈے بنا کے پڑھو آ گیا سونا سویرا ہو گیا آج کوئی آگے بھائی منیر پہلوان کلو پوچھے اے لیٹا کیوں لائیاں نے اے سوڑ بلا کے مولوی آقا بلا کے مابل کیوں کر رہی انہیں لوگوں نے بیٹھا کے لندر کیوں کھوانا ہے کہ آپ بھی یہ کوئی کہنگے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا سیدہ آمینہ فرما دیا حضور میری گودی چاہے ہر پاسے چاندہ نہیں چاندہ ہے لو بھئی میں اپنے موضوع دے آواں چونکہ میرے ذمہ عنوان ہے اماں حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دا بیڑا بیان کرنا ہے تے حضور تے بچپن دیا گلہ کرنی ہے حضور اپنی ماں دی گودی چاہے تے تیرے تے میرے نبی دی پھوپھی جان حضرت بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہا تے پھوپھیاں نو بڑے چاہو دینے جو حضور دی پھوپھی جان نو پتہ لگا کہ اللہ کریم نے میرے مرحوم ویر عبداللہ نو پتر دیتا ہے تے حضور دی پھوپھی جان کرو چلیاں تے آپ نے آپ نہ گلہ کر دی ہوندی یہ سرمے دانی ہاتھے جو پھڑی ہے نہیں صفیہ آج جا کے نہ سرمہ تو آپ ہی پونا ہے تے جو حضور دی پھوپھی آئیاں تے آ کے نبی کریم دی ماں زاگ والی آنکھ ویکھی تے ہتھوں سرمے دانی ڈگ پہی خیال آیا صفیہ سرمہ پان دی لوڑ نہیں ماہی سرمہ پا کے آیا ہے اس ہونا سرمہ پا کے آیا ہے تے کون ہے دبالی دی پوپی میرے نبی بلوے کے کہہ دیا اڑ گیا اے تن میرا اے چشمہ ہوئے کہ میں مرشد ویخنا رجا لولو دے مڈ لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا میں صبر اور کی دے والے پجا مرشد دا دیدار وے باغ تے میں تو لکھ کروڑا جاہوں دیکھے آپ پینے ایتے ایڈا سونا ہے لگے کنگی پھیرن تے کنگی بھی پھری ہے غسل دین دی بات یہی طیبن طاہرن پتہ لگا اے پاک ہون نہیں آیا اے زمانے نو پاک کرن آیا ہے ایتے زمانے نو پاک کرن آیا کون ہے دیوانی صلی اللہ علیہ وسلم ماں دی گودی چاہ گئے ادھر بنو سات دیاں 8-9 دائیاں مکے وال ٹوریاں چونکہ مکے چ رواج ہے جدو مکے چ کوئی بچہ پیدا ہونا تے پنڈا تھاوا تو دائیاں نے آنا تے آ کے لے جانا تے لے جا کے بچے دی پرورش کرنی بچے نو پالنا پوسنا تے پھر جدو بچے دی 2 یا 2.5-3 سال دی عمر ہونی تے مکے واپس ہو دے ماپیاں نو دے جانا تے جیس سال حضور ماں دی گودی چاہے اس سال بنو سات دیاں 8-9 دائیاں ٹوریاں اونا دے وچ ایک دائی آئی ہے جدا نام ہے حلیمہ سعدیہ اما حلیمہ فرما دیا میں بھی تر پئی تے کرو ماڑی تے غریب نہیں ساں تے میری ڈاچی کمزور سی فرما دیا جنیاں دائیاں میرے نال ٹوریاں نا او اگے لنگ گئیاں تے میری ڈاچی پیچھے رہ گئی تے فرما دیا جدو میں مکے پہنچی نا جنیاں دائیاں میرے نال ٹوریاں سن او مکے چو امیران دے بچے لے کے واپس پہیاں ہوں دیاں نے تے فرما دیا ادو میں مکے پہنچی تے اما حلیمہ فرما دیا سارا دن مکہ شہر پھریا کسی امیر دا بچہ نہیں ملیا جدو شام دا وقت قریب ہویا نا اما حلیمہ فرما دیا میں کعبے دی دیوار دے نال ٹیک لائی کون ہے دے والی دے غلاموں اما حلیمہ پہیاں رو دیاں نے حلیمہ رو کے کہہ دیئے کعبے والیا بڑی دوروں کعبے والیا میں نو خالی نہ موڑی میرے قبیلے چوی قید پہ گیا ہے یہ
ایڈا صبر کر کے آئیاں جڑیاں دائیاں میرے نال آئیاں نے بچے لے کے بابی دے چلیاں گئیاں اما حلیمہ خانے کعبے دی دیوار دے نال ٹیک لگا کے روئی جا رہیاں ادھر اما حلیمہ پہ روندی ہے سامنے کا بابا بیٹھا ہے بابا عام بابا نہیں تیرے تے میرے نبی دا دادا ہے کون ہے دے والی دے دادا جانے اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا فرماتے نے حلیمہ روینا رب نے منوں بھی پوترا عطا فرمایا اما حلیمہ فرماتی ہے میں جلدی نال اٹھ کے بابے دے نال جان لگی تے بابا کہتا حلیمہ ایک گل یاد رکھی ہے تے میرا پوترا پر یتیم ہے او دا ابو کوئی نہیں او دا باپ او دے سر تے کوئی نہیں اما حلیمہ فرماتی ہے میں روندی عبدالمطلب دے نال تری جدوں چل دیاں سیدہ آمینہ دے حجرے وچ آ گئے اما حلیمہ فرماتی ہے میں آکے ویکھیا میرے نبی دی چھوٹی جی عمر ہے کون ہے دے والی اپنے جھولے چی آرام فرمانے بیڑا آمینہ دے میرے نبی دا جھولا یا پئی پیا جھولدا سرکار دا جھولا آپ پہ پیا جھولے اما حلیمہ فرما دیا میں آ گئی تے میں وے کے حیران رہ گئی توجہ فرماؤ اما حلیمہ فرما دیا جو سیدہ آمینہ دی کلی چاہی نا سرکار دا جھولا آپ پہ جھولے تے نبی کریم علیہ السلام دینا چہرہ مبارک تے کپڑے تے فرما دیا میں وے کے حیران کپڑے تھانی نور دیاں لاٹاں پہیاں نکل دیاں کپڑے تھانی نور دیاں بولو کپڑے تھانی نور دیاں لاٹا پہیاں نکلن اما حلیمہ فرما دیا نے میں دل چ خیال آیا حلیمہ جدہ نور کپڑے تھانی بار پہ نکل دے درہ گودی اٹھاتے سہیں چہرے تو کپڑا ہٹاتے سہیں ویختے سہیں ماہی ہے کڈا سونا اما حلیمہ فرما دیا میں چلی نا جھولے دے قریب آئی تے نبی کریم علیہ السلام نو اٹھایا اما حلیمہ نے حضور نو اٹھایا تے نبی کریم علیہ السلام نے چہرے تو کپڑا ہٹایا ادھر اما حلیمہ نے کپڑا ہٹایا تے چشتیاں دے امام نے ادھر نقشہ بیان فرمایا چشتیاں دا امام بولیا جدو اما حلیمہ نے پہلی بار میرے نبی نو دیکھے ہوئے گا کون ہے دے والی دے غلاموں اما حلیمہ نے میرے نبی دے چہرے تو کپڑا چکیا اما حلیمہ بھی بے کے دیا اڑ گیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھلا کے پھپن وہ سنا کے سخن مورا بھوک دیا سب تن مردہ حلیمہ فرما دیا میں دل پڑ کے بے گئی حلیمہ ایڈا سونا اے ماہی اتنا پیارا فرما دیا میں چکیا نبی کریم علیہ السلام نو سینے لا لیا ایتھے بعدے مولوی بول دینے دیکھو نا جی پہلے بھی دائیاں آئیاں سن تے دائیاں نے نبی کریم علیہ السلام نو پسند نہیں کیتا معاذ اللہ استغفر اللہ میں کہا نا ایک قدے نہیں ہو سکتا کہ دائیاں میرے نبی نو پسند نہ کرن بلکہ میرے نبی نے انہاں دائیاں نو پسند نہیں کیتا میرے نبی نے اونا دائیاں نو پسند نہیں کیتا حضور تے اما حلیمہ نو پسند کیتے اسے باتیں میں دے کہنا اونا رہیاں تک دیاں منگے دیاں دائیاں حلیمہ دے نصیب جاگ پہ رہیاں تک دیاں منگے دیاں دائیاں حلیمہ دے نصیب جاگ پہ بے قدرانے قدرانہ پائیاں حلیمہ دے نصیب جاگ پہ جھونے وچ پا کے حلیمہ دے وے لوریاں جبریل امین کھچے جھولے دیاں ڈوریاں جھونے وچ پا کے حلیمہ دے وے لوریاں جبریل امین کھچے جھولے دیاں ڈوریاں تے ہویا کلی وچ ویکھو روشنائیاں حلیمہ دے نصیب جاگ پہ ہویا کلی وچ ویکھو روشنائیاں حلیمہ دے نصیب جاگ پہ رہیاں تک دیاں مکے دیاں دائیاں حلیمہ دے نصیب جاگ پہ او کٹھا دی سی کلی تے حلیمہ بھی غریب سی کلی وچ آیا یا کب رب دا حبیب سی اوے کٹھا دی سی کلی تے
حلیمہ بھی غریب سی کلی وچ آیا کہ رب دا حبیب سی تے رب رحمتاں اج برسائیاں حلیمہ دے نصیب جاگ پہ حضور اماں حلیمہ نو پسند کیتا ہے لو بھی اماں حلیمہ فرما دیا میں نا نبی کریم علیہ السلام نے چکیا سینے لایا تے فرما دیا میں این کر کے اماں آمینہ دے حجرے چونا سرکار نو باہر لے کے آئی تے فرما دیا باہر میری ڈاچی بیٹھی ہے او ڈاچی جڑی بڑی کمزور ہے تھکاوٹ دی وجہ تو نہ این کر کے مکے دی گلی چ بیٹھی تے فرما دیا جدو حضور نو لے کے میں آئی نا باہر تے ڈاچی نے سانس لئی سانس وچ نبوت دی خوشبو گئی اماں حلیمہ فرما دیا میری ڈاچی اٹھ کے کھلو گئی جدو سانس گئی نا نبوت دی خوشبو تے اماں حلیمہ فرما دیا میری ڈاچی اٹھ کے کھلوتی تے ڈاچی این میرے ول ویکھیا تے فرما دیا میرے دل خیال آیا حلیمہ لوگ ایڈی دوروں حجر اسود چومن اوندے نے تے تو سبب نہ لائیے ہووے نا تے جاندیاں حجر اسود دا بوسہ ہی لے جا فرما دیا میں حضور نو لیا تے لے کے نہ باہر آئی حجر اسود دا بوسہ لین تے لین لگی ہے نمی تے میں حضور نو چکیا گودی تے دلے جے خیال ہے چلو راش کٹ دیا تے پھر چم لینی ہاں تے فرما دیا اجے دل دا خیال ہے تے میں آواز سنی میرے کنہ چ آواز آئی تے ایک بلند آواز دین والا پیا دیندا ہے حجر اسود چمن والے او جنہیں عظمتاں لینیاں نے او حلیمہ دی گودی وچ حسین دا نانا ہے او دے قدم چومو مرحبا مرحبا اماں حلیمہ فرما دیا میں نبی کریم علیہ السلام نے اٹھایا تے لے کے آ کے ڈاچی تے بہ گئی تے فرما دیا میری ڈاچی اٹھی تے سرکار صلی اللہ علیہ وسلم نے این کر کے ڈاچی دیا مہارا پکڑ لئی ہاں تے فرما دیا جدو حضور نے ڈاچی دیا مہارا پکڑیاں تے او ڈاچی جدے کو ٹریا نہیں جاندا لے کے نبی نو بیٹھی تے میری ڈاچی ہواواں نہ گلاں پہ کر دی ہے اتنی تیز رفتار میری ڈاچی دوڑ دی جا رہی کون ہے دیوانی دے غلاموں اماں حلیمہ فرما دیا نے میں نبی کریم نو لے کے جا رہی ہاں وہ تائیاں جڑیاں میرے تو پہلے بچے لے کے باپی دے تر پئیاں اونا دے کلو یہ کر کے میری ڈاچی دا گزری ہویا تے ایک بول کے کہہ دیئے نیا حلیمہ پہ جاندی تجھی کہنے کی حلیمہ دی ڈاچی بیمار ہے کدرے مکے بیٹھی ہونی ہے تے تجھی کہنے کی پچھو تے حلیمہ ہی لگ دی آبادہ مار دیا نے آبادہ مار کے کہہ دیا حلیمہ لگدہ سواری بدل کے لے کے آئی حلیمہ لگدہ سواری نوی لے کے آئی اماں حلیمہ نے مڑ کے دائیاں بلوے کیا فرمایا چلیو سواری دیو کوئی ہے میں سوار نوہ لے کے آئی سواری ہوئی ہے میں سوار نوہ لے کے آئی ہاں عدیدان گرامی یہ قدر اماں حلیمہ فرما دیا شام دا ویلا ہویا میں نبی کریم علیہ السلام نو لے کے نہ کار آ گئی دن چڑیا تے آن گوان دیا دائیاں کٹھیاں ہو کے آ گئیاں تے آ کے کہہ دیا حلیمہ لگدا مکے گئی ساں تے چوکھا سارا تیل لے کے آئی ہیں اماں حلیمہ فرمایا او کی میں اکھے اگے تے کدی دیوہ بال دی نہیں ساں تے جدن دی مکیوں آئی ہیں دیوہ بجھوں دی نہیں فرما دیا میں دائیوں نو بازو تو پکڑیا تے میں کمرے چلے گئی تے جا کے نبی کریم علیہ السلام دے بدوہا والے چہرے تو کپڑا ہٹایا تے کپڑا ہٹا کے فرما دیا نہیں چلیو دیوہ میں کدے نہیں بالے جدن دا سونا لے کے آئی ہیں دیوہ بالن دی لوڑ ہی نہیں پئی جدن دا ماہی لے کے آئی ہیں دیوہ بالن دی بولو دیوہ بالن دی لوڑ ہی نہیں پئی عزیزان گرامی قدر نبی کریم علیہ السلام دا بچپن اماں حلیمہ سعدیہ دے بیٹے پہ گزر دے اماں حلیمہ سعدیہ میرے نبی نہ پیار کرنا تے ایک دن لے کے باہر گلی چ بیٹھیاں تے آسمانہ تے چاند چڑھے ہے تے حلیمہ سعدیہ دیکھ دیئے وہ چاند سونا ہے کہ میرا چاند سونا ہے
حلیمہ جدو چکیا شاہ ابرار نو کدی ویکھے چن بلے تے کدی ویکھے سرکار نو اما حلیمہ میرے نبی دے لاڈ لڑا دیا رہیاں ویلا گدر دا جا رہا ویلا گدر دا جا رہا 2-2.5 سال دا عرصہ حضور نے اما حلیمہ سعدیہ دے بیڑے گزاریا ایک دن وہ بھی آیا حلیمہ سعدیہ فرما دیا میں کردہ کاموں پہ کراں تے میں ویکھیا ایک ہاتھ لایا نبی کریم نے کاندھ نال ایک لایا زمین نال اج حضور نے ریڑنا شروع کر دیتا وہ بھی ویلا حلیمہ سعدیہ دے بیڑے سی جو چولہ حلیمہ سعدیہ دے بیڑے بیچے آسمانہ تے چاند چڑھے ہیں تے اما حلیمہ فرما دیا میں بے کے حیرانہ جدر جدر حضور دی انگلی جاندی ہے ادھر ادھر چاند پہ اجاند ہے اور جڈا سونا رب نے یار بنایا اوڈا سونے یار نو کھلونا بھی عطا فرمایا حلیمہ سعدیہ دے بیڑے چاند میرے نبی دا کھلونا بنے ہاں عزیزان گرامی قدر فرما دیا حضور نے ایک ہاتھ لایا کاندنا ایک زمین نا تے ذرا ایمانداری نہ دسیو اج پہلی بار کسے دا پتر ترے نا تے ماں واری جاندی ہے پیو چیزاں وانڈدا ہے تے صدقے جاندا ہے کہ میرا پتر پہلیاں توراں ترن لگا ہے تے جیڑی ماں نے قربان جانا سی ماں تے مکے بیٹھی ہے تے جیڑے پیو نے لاڑ کرنے سن میرے نبی دا بابا دنیا تے کوئی نہیں حضور علیہ السلام دا ابو کوئی نہیں تے اج پہلیاں توراں میرا نبی تریا تے بیڑا حلیمہ سعدیہ دا ہے کون ہے دیوانی دے غلامو جدوں میرے نبی پہلیاں توراں تریا اما حلیمہ نے دوڑ کے میرے نبی نو چک کے سینے لانیا کہ سینے لانے کے دیو بیگی وے باقیاں چالا والیا وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم ٹھکایا کر وے باقیاں چالا والیا وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم ٹھکایا کر گود میری ویچ کھیڑ لے میں تو گود میری ویچ کھیڑ لے وے تو بار نہ کھیڑن جایا کر دانے میرے نبی دا مدہ چم کے کہہ دیا نے وے تو چڑھے جوانی خیر دی شالا نظر نہ لگے خیر دی وے تو چڑھے جوانی خیر دی وے تو چڑھے جوانی خیر دی شالا نظر نہ لگے خیر دی غیران کولو سونیا اپنا آپ بچایا کر غیران کولو سونیا وے تو غیران کولو سونیا اپنا آپ بچایا کر گود میری ویچ کھیڑ لے وے تو بار نہ کھیڑن جایا کر عزیزان گرامی قدر پہلیاں تورا حضور اللہ حلیمہ سعدیہ دے بیڑے وچ ترے اج وقت آیا کہ آمینہ دا لال اما حلیمہ نے سیدہ آمینہ نو واپس دینے جانا ہے تے سارا دن اما حلیمہ نے اپنے گھر دا کام کیتا جدو شام دا ویلا ہویا تے نبی کریم علیہ السلام نو تیار کیتا اج حضور آمینہ نو واپس دینے جانا ہے تے سارا دن کام کر کے سرکار نو تیار کر کے ڈاچی تے لے کے سوار ہوئیاں اج حلیمہ سعدیہ مکے میں لا رہی ہیں کہ آمینہ دا لال میں آمینہ نو واپس دے کے آما تے اما حلیمہ سعدیہ میرے نبی نو نال لے لیا کون ہے دیوانی دے غلام سواری تے نال لے کے آویاں جدو مکے دیاں دیوارہ نظری آئیاں تے حلیمہ سعدیہ رو کے کہدیاں نے حلیمہ سونے بغیر کڑی کی میں گزاریا کریں گی تیرا تے بیلا نبی کریم تو بغیر کوئی نہیں گزرنا اما حلیمہ رو دیاں سیدہ آمینہ دی بارگاہ چی آئیاں لے آکے نبی کریم نو سیدہ آمینہ دی گودی چپا دیتا میرے نبی دی ماں نے پتر دا متھا چمیا دے متھا چم کے فرما دیا نے حلیمہ مگ کی مگنی ہے بڑے چاوانا میرا یتیم
پالیا بڑے چاواں دے نال میرا پتر پال کے لگے ایدہ تے باپ بھی دنیا دے کوئی نہیں میرے پتر دے بڑے لاڈ لڑا دی رہی ہیں سیدہ آمینہ بھی رو رہی ہیں اماں حلیمہ بھی رو رہی ہیں بھی اماں حلیمہ نے اج کر کے ہاتھ جوڑ لے عرض کی دی سیدہ تیرا مال تے دولت تے بکریاں نہیں چاہی دیا میں تیرے کلوں کو مال تے دولت تے زر نہیں مگ دی اگر حلیمہ نو کچھ دے نہیں میں نو محمد ہی دے اگر میں حلیمہ نو کچھ دے نہیں تے میں نو محمد دے دے مسلمان بات سن تیرے سینے چے ٹھنڈ پوے سیدہ آمینہ این کر کے حضور نو اٹھایا تے موڑ اماں حلیمہ دی گودی ویچ تے حلیمہ سادیہ پھر لے کے آ گئیاں دو 4 سال دا عرفہ نبی کریم علیہ السلام نے اماں حلیمہ سادیہ دے بیٹے گزارے ہیں ایک دن او بھی ویلا آیا کہ جو اماں حلیمہ سادیہ آپ دا پتر بکریاں چارن چلے آنا تے حضور علیہ السلام دی چھوٹی جی عمر ہے تے سرکار علیہ السلام حضرت مولا من کاشی فرماندے نے آپ پیچھے طور پہ تے اماں حلیمہ دوڑ کے پکڑ کے سینے لا کے فرماندے نے پتر کتھے چلے ہیں تے عرض کی تھی اماں جی میرا دل کردہ ہے آج مامی نال جاواں میرا دل کردہ آج مامی نال جاواں تے اماں حلیمہ سادیہ نا سرکار علیہ السلام نو توریا تے نال پانی دی بوتل دے دیتی تے نال شیمہ نو فرما دیا شیمہ ویر دا تیان رکھیں تپے نہ لے کے پھریں اپنے ویر نو پیاس لگے تے پانی پلاویں اج محمد دا بڑا خیال رکھیں تیرے نال چلے ہے تے اماں حلیمہ ساریاں وصیتاں کر کے شیمہ بی بی نو توریا نا تے فرما دیا انو تپے نہ توری تے آپ بوئے چ کھلو گئیاں تے میرا نبی کریم علیہ السلام بکریاں دے پیچھے جا رہا تے حلیمہ وے کہ حیرانے میں کہنی سا تپے نہ توری جے سونا تور دے تے بدل نال سایہ کر کے تور دینے پہ بدل میرے نبی دے نال سایہ کر دے جا رہے اماں حلیمہ کھلو کے بیٹھ دیئے پئی ادھر بکریاں لے کے آگے نا تے سرکار او ایک پاسے بیٹھ گئے تے آج بکریاں چر دیئے ہی نہیں رود بکریاں چر دیئے سن پر آج حضور گئے نا نال تے بکریاں کھادا کچھ نہیں چریا کچھ نہیں بکریاں آ جاندیاں نے سامنے ٹک ٹکی لا کے نبی کریم علیہ السلام دے چہرے دی دیدی کری جاندیاں نے حضور علیہ السلام دا مخ ویکھی جاندیاں تے اماں حلیمہ سادیہ نا ہن بار بار دروازے دے کول آوے کدوں آویں گا سونے ہیں کدوں آمیں گا سونے ہیں ماں اڑیکا پہ کر دیا جب نبی کریم پہلے دن بکریاں چارن گئے ہیں تے کھڑی دے تاردار فرما دینے رستہ اڑیکا اے میں دل باری اپنے دا اے محل اچھے تے چڑھ کے وہ جیس ویلے دل کالی پاوے کہ میں روائے در بڑھ کے جیس ویلے دل کالی پاوے کہ میں روائے در بڑھ کے اماں حلیمہ دروازے دے بارو میرے نبی دیاں راما پیاں ویکھ دیاں نے ادھر میرے نبی بھی تر دیا پر اماں حلیمہ فرما دیا جب مندر بڑا عجیب بنے آئے اگے میرا پتر تے میری بیٹی بکریاں چارن جاندے نے تے سوٹی لے کے بکریاں دے پیچھے پیچھے چل دے نے انہاں نو ہانک کے لے کے جاویں اگے بکریاں دے پیچھے پیچھے میرے پتر چل دے نے میرا پتر تے میری بیٹی چل دی ہے بکریاں نو ہانک کے لے جانا اج نبی کریم نال آوے حلیمہ بے کہرانے میرا نبی اگے پیا چل دے بکریاں غلام بن کے میرے نبی دے پیچھے پیچھے پیاں چل دیاں حضور دے پیچھے پیچھے آ رہی ہیں اگے رود شیمہ تے شیمہ دا ویر جاندے تے بکریاں اگے لا کے لے کے جاندے اج نبی کریم علیہ السلام جی میں سنا دینا اج بیکھے اماں حلیمہ سادیہ نے مندر عجیب ہے اج حضور علیہ السلام اگے بکریاں غلام بن کے پیچھے پیچھے آ رہی ہیں
عزیزاں گرامی قدر تے او جڑیاں آن گوان دیاں دائیاں سن اپنے پتراں نوں کہندیاں وے پترو ویکھیا نہیں حلیمہ دیاں بکریاں کنا دودھ دیندیاں نے تسی بھی بکریاں اوتھے چاریا کرو جتے حلیمہ سادیاں دیاں بکریاں چردیاں نے تے بچے کہندے نے اماں بکریاں تے اسی بھی اوتھے ہی چارنے آ پر فرق اے وے تہاڈیاں بکریاں اسی چارنے آ حلیمہ دیاں بکریاں محمد چار رہے تہاڈیاں بکریاں دے راکھے اسی آ حلیمہ دیاں بکریاں دا راکھا محمد ہے تے دائیاں کٹھیاں ہو کے آئیاں نا حلیمہ سادیاں تیریاں بکریاں بڑا دودھ دے دیاں نے تے اما حلیمہ نے کیتا کہ نبی کریم علیہ السلام دے قدم مبارک دھو کے نا انہاں دائیاں نو پانی دیتا انہاں بھی جا کے بکریاں نو پلایا تے انہاں دیاں بکریاں بھی انہاں ہی دودھ پیاں دے دیاں نے عزیزان گرامی قدر رب نے یار نو اتنے کمالات عطا فرمائے حضور علیہ السلام اما حلیمہ سادیہ دے بیڑے وچ کھیلے مڑ اپنی سیدہ آمینہ ماں دے کول آگئے 6 سال دی عمر مقام ابوا دی وادی تے میرے نبی دی ماں دا وصال ہویا یہ بڑا طویل موضوع ہے یہ بڑا طویل عنوان ہے بس میں نے حکم نامے کے جاری ہویا علامہ عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک واقعہ سنا دے میں او سنا کے سمیٹنے دی کوشش کرنا حضور علیہ السلام دے عاشقان دے انداز نرالے انداز انوکھے حضور دا ایک عاشق تے غلام گزرے ہا جدا نام عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ ناتا لکھنیاں تے مشہور زمانہ فارسی دی نات لکھی نسیمہ جانی بے بتہا گزر کن اے نسیمات نسیم جلی صبح صبح ٹھنڈی ہوا چل دی ہے نا انہوں کیا جاندہ ہے تے فرماندے سن نسیمہ جانی بے بتہا گزر کن دے احوال مرا محمد خبر کن اے ٹھنڈی ہوا جلی چلنی ہے جے کہ دے ماہی دے شہر تو تیرا گزر ہوئے تے نبی کریم علیہ السلام نو میرا حال سنامی آپ نے حضور علیہ السلام دے عشق وچ ناتا لکھنیاں تے پنجابی دا شہر بول کے کہویں آپ کہندے اڑ کے آکھیں سونے نو ہوائے نی جے تیرا گزر ہووے آکھیں سونے نو ہوائے نی جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں مردا آقا جے تیری نظر ہوئے اے ہوا دے ہاتھ نہ آپ نے مدینے لو پیغام بھیجنے ایک دن اپنے گھر تو پہن کر کے باہر دروازے دے قریب آئے نا تو ایک قافلہ پہ گزرے تے قافلے والے عبد الرحمن جامی فرماتے نے کتھے چلے ہو آواز آئی اے قافلہ مدینے چلے ہیں مدینے دا عاشق بولے سبحان اللہ ایک قافلہ مدینے چلے ہیں تے دل جو وعدہ ہی ساری عمر ہو گئی ہے مدینے دی سکھ لے کے ناتا پہ لکھنا ہے ادھی یار دے شہر قافلہ کولو گزر چلے ہی تے ہووے نا کہ توں قافلے دے وچ نہ لے جا تے عقل بولی سامان کوئی نہیں تے عشق بولے اکھا مدینے دل مدینے روح مدینے ایک جسم رہ گیا ہے کی ہویا جے زیادہ راہ کوئی نہیں تے کتکا کے نال لے جا میرا یار سینے لال ہی ہے علامہ عبد الرحمن جامی اس قافلے دے نال مل گئے تے قافلہ تردہ جا رہا عبد الرحمن جامی بھی ناتا پڑھ دے جا رہے تے کون ہے دے والی دے غلام دے دل دی کبیت کی علامہ عبد الرحمن جامی قافلے دے نال جا رہے تے کہہ دے جا رہے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے جدا دل کردہ میرے نال پڑے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیا جالی سینے نال لاواں میں مدینے وچ رہن والیا کون ہے دے والی دے غلام علامہ عبد الرحمن جامی ناتا پڑھ دے جا رہے ادھر قافلہ تردہ جا رہا علامہ عبد الرحمن جامی نے پوچھیا مدینہ کتنی دور ہے تے قافلے چو آواز آئی مدینہ 3 منزلہ رہ گئے ادھی رات ویلا قافلے والے رک کے پڑاؤ کیتا تے سارے عذاب کر دے رہے پر جنہاں نو یار دی اڈیک ہوئے انہاں نو نیندر کدوں ہوندی دروازہ ہوا دے نال بھی ہلے
مدینے دے لگتا ہے میرا یار آگئے علامہ عبدالرحمان جامی نو نیندر نہیں آ رہی ادھر عبدالرحمان جامی پہ جاگ دینے ادھی رات ویلے کہ شتر سوار گھوڑے تے سوار ہو کے آ رہا تے آگے پوچھ دے دوانے وچوں جامی کون ہے عبدالرحمان جامی فرما دے میں نو خیال آیا ایک کون ہے جڑا پردیسہ چے میرا بیانال لے میں وہ شتر سوار کہنے لگا میں نبی دے رو دے دا چوکی دارا کون ہے دے والی دا پیغام لے کے آیا کہ عبدالرحمان جامی فرما دے نے پیغام لے کے آنا والیا میں تیریاں راما تو صدقے جاما جنہ راما تو یار دا پیغام لے کے آئے وہ شکر سوار کہتا میں پیغام لے کے آیا میرے آقا فرما رہے سارے مدینے آ جان جامی مدینے نائے جدو سنیا دی اکھا جو یہ تروی آگئے سونیا نانے دے نینا دا تیر مارے آئی اج زیارت کرنے آیا دے سنیا بے جی اج مدینے نائے آئی سونیا کڑی غلطی ہوئی کمنی والے حبابہ بھی مدینے والے آ رہی ہیں پریدے بھی مدینے والے آ رہے جامی مدینے کیوں نہیں آ سکتا وہ شتر سوار پیغام دیتا دے واپس چلا گیا جدو اگلا دن چڑھیا عبدالرحمان جامی قافلے والے دے سامان وچ چھپ گئے مینوں روکے کوئی نہ میں مدینے جانا ہے قافلے والے دے سامان وچ چھپ کے جا رہے اگلی رات آئی تے شتر سوار پھر آ گیا آگے کہنا جامی تینوں سنیا نہیں جاندہ کون ہے دے والی فرما دے نے میرے رو دے دینا ہے امی آپ نو قابلے والیاں دے سامان وچوں بھی نکال دیتا ساری رات رو دیا گزر گئی جدو اگلا دیا آیا عبدالرحمان جامی بکریاں دے بیٹا دے اجڑ بچے آگئے ہاتھ زمین سے لانے گوٹے زمین سے لالے بکریاں دی چال چل دے مدینے والے جا رہے ادھی رات ویلا تے شتر سوار پھر آیا آگے کہنا جامی تینوں سنیا نہیں جاندہ کون ہے دے والی فرما دے نے میرے مدینے نہ آئے عبدالرحمان جامی دیا اکھا جو یتروی آگئے تے انہوں یون والے نو کہتے نے پیغام لے کے آنا والے جا میرے نبی دی بارگاہ جو پوچھ گیا سنیا کیڑی غلطی ہوئی جنی وجہ تو جامی مدینے نہیں آ سکتا وہ شتر سوار کرنا جامی نانا تیرے کو لو غلطی نہیں ہوئی آج تیری وجہ تو ترے دیانے گزر گئے میں نبی کریم خواب چی آگے منو بھی دیدار کرا رہے آج تین دنہ تو نبی بیا بیکھنا نبی تیری وجہ تو بیا بیکھنا تیری وجہ تو آگے نبی کریم تین دنے ہو گئے منو بھی دیدار کرا رہے جامی تیرے کو غلطی کوئی نہیں ہوئی میرے آقا پہ فرما دے جا جا کے میرے جامی نو روک دے وہ ایڈا عشق لے گی آج مدینے آ رہی ہے اگر جامی مدینے میں جی آ گیا منو رو دے بچوں نکل کے جامی نو سینے لاؤنا پینا آج اگر جامی مدینے ویچ آیا تو میں نو قبر انور چو باہر نکل کے جامی نو سینے لونا پڑے گا ایسا عشق لے کے جامی مدینے مل جا رہے ہیں میرا دل کردہ میں عبدالرحمان جامی رحمت اللہ تعالی لے آپ دے عشق دا رنگ بھی او جنگ دے بابا حضرت سخی سلطان نے باہو دی قلم دی نوکتے رکھا آپ دے عشق دا رنگ بھی عارفہ دے سلطان نے نقل فرمایا تسی اچھا جا سبحان اللہ کو تے سونا انج نہیں میں تقریباً چوتھی تو پنجویں بار تہاڈی زیارت واسطے آ جا تے تسی میرے مزاج تو واقف ہو میں تہاڈے مزاج تو واقف ہاں یہ سبحان اللہ مولوی دا پٹرول ہوندا ہے اچھا جا کو سبحان اللہ اے جڑی سبحان اللہ ہے نا اے دے نال سانو ثواب بڑا ملدا ہے تے تانوں ثواب بڑا ملدا ہے تے تسی ذرا گج کے آکھیا کرو تاکہ سانو ثواب لب جائے تے تانوں ثواب لب جائے حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے اس جامی دے عشق دا رنگ بیان فرمایا تو عارفہ دے سلطان فرماتے نے ایمان سلامت ہر
مگن ایمان شرماون عشق تے میرے دل نو غیرت ہوئی جس منزل تے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی میرا سلامت رکھی میرا کامل باغ کہ میں ایمان دیا دروئی میرا عشق سلامت رکھی میرا کامل باغ میں ایمان دیا دروئی فرمایا جا جا کے میرے جامی نو روک دے او دا عشق ایڈے عروج دے آگے ہے اگر جامی مدینے آیا تے رودے چو نکل کے جامی نو سینے لونا پوے گا عزیزان گرامی یہ قدر نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے عاشقان و تنہا نہیں چھڑ دے میں دعا کرنا اللہ کریم حضور علیہ السلام دی پکی سچی محبت تے سرکار صلی اللہ علیہ وسلم دا عشق عطا فرمائے تے جڑے حضور دے غلام اپنے گھر بار اپنی اولاد چھوڑ کے تحفظ نموس رسالت کرنے واسطے نکلے جڑے مارچ لے کے جا رہے اللہ کریم حضور دے سارے غلامہ دی حفاظت فرمائے تے نبی کریم علیہ السلام دے غلامہ نو اللہ کریم اپنے حفظ و ایمان اچ رکھے جڑے شہداء نے اللہ کریم شہداء دے درجات بلند فرمائے تو خالق کریم دی بارگاہ وچ دعا ہے اللہ کریم حافظ سعد حسین رضوی صاحب نو با عزت رہائی عطا فرمائے اور بھی جتنے حضور علیہ السلام دے غلام فرما دیں اچھا اے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ لے آپ دے شیر دی فرمائش کر رہے ہیں او سنا دے ہو عزیزان گرامی قدر اے جڑا انسان دا دامن ہے نا اے دے بارے آپ نے لکھے ہے اے انسان اللہ کریم نے اشرف المخلوقات بنائے ہے تے اے انسان نو جدو این کر کے انسان دے زمین میں جنجوڑے آنے ایک ولی کامل نے کھڑی دے تاجدار نے تے آپ نے بڑا سونا جا کر کے رنگ بیان فرمایا تو کھڑی دے تاجدار فرما دینے چٹی چادر املا والی اتے داغ نہ لاوی جنیا روز دیارے روتا پھرے گا ہائے ربا کی بنے حشر دیارے روتا پھرے گا ہائے ربا کی بنے انہاں یاراں دے پیچھے لگ کے جوانیاں برباد نہ کری انہاں کوٹھیاں دے کاراں پیچھے لگ کے جوانی تے داغ نہ لاوی بیلی بیلی اے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے کوئی نہیں جے بیلی جدو جاسی جان اکیلی اس ویلے دا اللہ عزیزان گرامی قادر اے عشق دیاں گلاں نے وہ کھڑی دے تاجدار فرماندے نے جو کوئی جس دا عاشق ہوے تے گل اسے دی کردا سو مکر بہانے کر کے او دی مرنے مردا ہر بندے دے دل وچ ایک اپنی آرزو ہے ہر بندہ اپنی اپنی تمنا لے کے بیٹھا ہے میں ایس سناں گا میں ایس سناں گا میں ایس سناں گا پر میرے ذمہ جو عنوان سی وہ میں جس حد تک کوشش کی تھی میں سنا پایا باقی یہ تقریر بہت طویل ہے حضرت مولا معین کاشفی معارج نبوت اٹھا کے دیکھو جلد نمبر 2 یہ بڑی طویل
طویل میں تقریباً 7-8 جمعے حضور دے بچپن تے پڑھائے نے کہ نبی کریم علیہ السلام دا بچپن کتنا حسین ہے. یہ باقی گلاں اداریاں رہ گئی ہیں، میں پھر کدھر آ کے سناواں گا. ثنا خان حضرات بھی تشریف فرمان ہیں، نقیب محفل بھی نے، کہ تساں جانا کسے نہیں. بس میں آخر تے میسج دینا چاہنا جڑے حضور دے غلام نکلے نے، یہ مسئلہ ختم نبوت تے مسئلہ نبوت رسالت یہ صرف مولویاں دا مسئلہ نہیں، یہ صرف علماء دا مسئلہ نہیں، یہ ہر اس ماں دے پتر دا مسئلہ ہے جدی ماں نے اپنے پتر نو یا رسول اللہ کہہ کے دودھ پلایا ہے. جڑی ماں نے پتر نو تاجدار ختم نبوت دے نعرے مار کے دودھ پلایا ہے، ہر اس سنی ماں دے پتر دا مسئلہ ہے. یہ صرف اپنی ذات واسطے نہیں جا رہے. وہ مسلمان دیکھو تے صحیح دل خون دے آنسو روندا ہے. یہ حکومت دا تشدد تے ظلم دیکھ کے جڑا حضور دے غلاماں تے کیتا جا رہا، انہیں ہتے غلاماں نو ماریا جا رہا. او کو رفلاں تے پستولہ لے کے نہیں نکلے، انہاں کول اکو ہی اظہار ہے، او لبیک یا رسول اللہ ہے. بد حضور دا نام انج نہیں، ہاتھ اٹھا کے سارے مارو لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ. دیکھو نا 2 دن زندہ باد زندہ باد ماشاءاللہ. یہ شعور ہونا چاہیے، یہ عوام دے اندر آنا چاہیے. اجے تک کئی ساڈے کول پوچھدے جی مولوی کیوں جا رہے ہیں. میں کہ جے تانوں اج پتہ لگ جائے مولوی کیوں جا رہے، تواڈے چوں گھر کوئی بھی نہ رہے. تے ہن تسی آکھو گے تسی محفل تے کی کردے پھردے ہو. قسم والی گل ہے میرا اپنا موڈ سی، لیکن جدو ایک گل سنی سرور شاہ صاحب نے کہ ہو سکتا ہے انہاں دا ظلم بند نہ ہویا تے پورا لاہور جام کرنا پوے، بلکہ پورا ملک جام کرنا پوے. جڑا جتے ہے محفوظ ہو کے روے، جدو مرکز والوں کال آوے تے ہر جگہ بند کر دے ہو. تے جے سڑک بند کر دئیے آگے پڑھ دے ویکھو جی مولویاں راہ بند کیتا ہے. میں کہ مولویاں دا راہ بند پتہ لگ گیا تے اجے تے علماء مرید کے نہیں پہنچے. تے جڑا اس بدبخت حکمران نے کرین لوا کے گجرات دی ساری سڑک پٹ ماری ہے، 12 فٹ گہری 12 فٹ لمبی تے چوڑی خندق کھود دیتی کہ ایتھوں گزرن ہی نہ. تے اے تے اجے اوتھے پہنچی نہیں. تے جنہاں دا راہ حکومت خراب تھی کر دی ہے، ذمہ دار کون ہے؟ کنٹینر 2 دن پہلے لوا دیتے. سارا کچھ اس مولویت ملک جام نہیں کیتا. وہ تے پر امن احتجاج لے کے جا رہے. جتنا بھی ماریا گیا ستایا گیا، پر حضور دے غلامہ دے منہ تے صرف ایک کوئی نعرہ لبیک یا رسول اللہ. انہاں کو گالی گلوچ نہیں کی تھی، بلکہ حضور علیہ السلام دے نعرے مارے جا رہے. تے ویکھو انہاں کو اپنا ذاتی مفاد نہیں، حضور دی عزت واسطے جا رہے. تے اے 2 دن لگے صرف لاہور تو عیش حضرات مرید کے تک جانے ہیں. تے جس چوک وچ بھی گئے حضور دے غلامہ دا گولیاں نہ استقبال کیتا جا رہا، پر وہ سینہ تان کے پھر بھی کھڑے، کیونکہ ساڈا بابا سبق دے گیا ہے. انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. اگر تسی چاہتے ہو قبرہ بھی راج کرن تو ہڈیاں قبرہ بھی جودیاں رہن. تے مدینے والے ماہی دی عزت دے پہرے دار بن جو. حضور علیہ السلام دی عزت دے پہرہ دینا شروع کر دیو، تاجدار ختم نبوت دے نعرے مارنا شروع کر دیو. تے پھر انشاءاللہ ایتھے بھی خیر ہے اوتھے بھی خیر ہے. اجڑا لبیک دا نعرہ ہے نا، یہ نور بڑا دیندا ہے، نورانی نعرہ ہے. تسی آکھو کہ نور کیویں دیندا ہے؟ ویکھیا نہیں 2 دیہاڑے میرے بابا جی قبلہ امیر المجاہدین دا، اچھا جی میں سنا دینا، قبلہ امیر المجاہدین رحمت اللہ تعالی علیہ آپ دا جسم مبارک 2 دن پہ آ رہے ہیں تے نعرہ کی وردہ رہے ہیں لبیک یا رسول اللہ. تے جمیں جمیں نعرہ وجدا گیا ہے اومیں اومیں چہرے دا نور وددا گیا ہے. جمیں جمیں نعرہ بجے ہے اومیں اومیں چہرے دا. اسے باتیں میں تے کہنا لحد میں عشق رخ عیسیٰ کا داغ لے کے چلے، لحد میں عشق رخ عیسیٰ کا داغ لے کے چلے. اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے. دنیا تک قبر روشن کر کے گئے. اللہ کریم امیر المجاہدین دے درجات بلند فرمائے، دینی خدمات قبول فرمائے. لو بھی میں بس ایک شعر سیرے دا پڑھا کیونکہ تقریر میں مکا دیتی ہے، 1.5 گھنٹہ دے ہو گیا ہے. تے اے تقریباً انہاں دا محبت ہے میری خاص، اے مینوں نظر اوندے نے تے انہاں نوں میں نظر اوندا. بس اے بھائی ارشد صاحب جمعے تے گئے، میں ڈائری کھول کے سامنے رکھی، میں کہ جی ربیع الاول چ جڑا ٹائم ہے تسی آپے لکھ دیو. وہ ساری ڈائری کھول دے رہے، ساری ڈائری کھول دے رہے. ایتھے تے کوئی نہیں تے پھر ساڈا کی کرنا ہے؟ میں کہا تہاڈا یہ کرنا ہے کہ اج میں اے فلاں دن لاہور ہاں تے نال تسی بھی رکھ لو.
تے انہاں اتنی محبت فرمائی نے کہ تسی ساڈے کول آ جاؤ تے وہ قدرتی طور تے معاملہ ایسا بنے کہ اوتھے تقریر میری 12 ساڑھے 12 بجے تے اے میں پھر ٹائم دے نال ٹائم دے کے تے احباب دی زیارت واسطے حاضر ہاں. اللہ کریم محبتہ بھی سلامت فرمائے. اللہ کریم نے حبیب کریم علیہ السلام نو نبیاں چوں بے مثال بنایا. جویں نبیاں وچوں میرا نبی بے مثال ہے اوویں رب کریم نے نبیاں وچوں میرے نبی نو معراج بھی بے مثال عطا فرمایا ہے. یہ ہون میں شیرہ مبارک پڑھوں گا جڑا پچھلے سال بھی پڑھ گیا یہ حکم نامہ مل گیا ہے. تو یہ بڑی گل کہ میں جتھے بھی جانا نا تے بچے ویکھ کے آندے جنہیں یوٹیوب تے زیادہ سنے ہوگا وہ کار دے کول کھلو جاندے نہیں جس شیرے والا مولوی آ گیا ہے وہ یہ جڑا شیرہ پڑھدا ہے وہ اتنا فیمس ہو گیا یہ مشہور ہو گیا یوٹیوب تے فیس بک تے بچیاں نے فوناں وچ پڑھے ہے بڑیاں سیانے نے پڑھے ہے تے یہ پہلے کوئی نہیں سی پڑھدا چونکہ یہ نبی کریم دی نعت ہے یہ تے حضور علیہ الصلوۃ والسلام دی شان تے حضور دی صفت ہے. تے ہن میرے ول ویکھ کے کو دو چار خطباء نے ساڈے انہاں بھی شروع کیتا ہے. پچھلے دن چیک دا فون مینوں آیا دی سیدھا پتہ کرا کے مینوں لکھوا دے صحیح میں پڑھنا ہے. میں کہا جی اے تے کادا مینا ہے صرف ایک مولوی ہے جڑا اپنا کلیجہ پھاڑ کے سارا کچھ سامنے رکھ دیندا ہے. موٹر سائیکل دی دکان تے پتر پا دیو وہ جاج ضرور سکھائے گا پر سارے ہنر نہیں دے گا. ایک قتل کھولے گا کہ کدھر تانا تر جائے. خراتاں دے پا دیو ہنر سارے نے پر ایک قتل چھپا لے گا. کوئی محکمہ پا کے صرف مولویاں دا جے جا کے کسی مولوی کے پتر بہادر ہی عالم دین بنانا ہے وہ سارا سینے دا علم دے سامنے رکھے گا تے او دے دل دی یہ یار دو ہوئے گی کہ یار میرا شاگرد ہے اے کامیاب ہو گیا تے میرا نام روشن ہو جائے گا. اے کچھ نہیں چھپان دے اے سارا کچھ عطا کر دے. معراج دی راتی نبی کریم علیہ السلام دی سواری لا مکانہ ول جا رہی جنت سج گئی تے حوراں سج گئیاں. اج یار یار نو ملن جا رہا تے اے ہاتھ بلند کر کے پڑھنا بھی سارے ہاں یا اللہ جڑا نبی دے نام تے ہاتھ بلند کرے بخت بلند ہو جان. اے معراج دی راتی نبی کریم علیہ السلام دی سواری لا مکانہ تے جا رہی تے جنت تے حوراں سج گئیاں تے حوراں دی سردار ساریاں حوراں نو لے کے کہندی آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سیرا گائیے. آؤ ساریاں حوراں نی نبی دا اج نہیں یار باد آوے. آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سیرا گائیے. اتو رات معراج دیے کمبنی والے دی زیارت پائیے. اونا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو نہیں. اونا رب دا اج مہمان سیو کل نبیاں دا سلطان سیو. اونوں صدے رب رہے مان سیو چلو کرن سلامی جائیے. آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سیرا گائیے. اللہ پاک نے عرش سجائے نے پر جنت دے کھلوائے نے. اللہ پاک نے عرش سجائے نے پر جنت دے کھلوائے نے. آج عرش دے احمد آئے نے آج جو منگیے سو پائیے. آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سیرا گائیے. آؤ دیکھیے عرب دے ماہی نو اس سونے عرش دے راہی نو. آؤ دیکھیے عرب دے ماہی نو اس سونے عرش دے راہی نو. جنہیں بولے ذات الہی نو وہ دے صدقے واری جائیے. آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سیرا گائیے. رب ستیا سنوڑے کل کل کے چلو سدھ رکھ لو یہ رامل کے. رب ستیا سنوڑے کل کل کے نی رب ستیا سنوڑے کل کل کے چلو سدھ رکھ لو یہ رامل کے. وہ دا استقبال کرو چل کے بڑی شان دے نال لے آئیے. آؤ ساریاں حوراں نی نبی دا رل مل سیرا گائیے. او آج اسوار پورا کیے او دے سر تے تاج لاؤدا کیے نیو. آج اسوار پورا کیے او دے سر تے تاج لاؤدا کیے. او دیکھو سردا ساکیے نیو دیکھو سردا ساکیے نیو دیکھو سردا ساکیے. چلو چل کے
پیاس بجھائیے آؤ ساریاں حورانی نبی دار المل سے گائیے اتو رات معراج دیے کملی والے دی زیارت پائیے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوندے غریبان دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت دے کسے نو ہے عبادت دے اے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی اللہ باللہ العلی العظیم اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے اللہ کریم تہاڈی میری حاضری قبول فرمائے.